شاہ جیلانی سونی صورت اکھ مستانی سونی صورت اکھ مستانی مولا علی دے دل بر جانی مولا علی دے دل بر جانی نظر کرم فرماندے نے میرے شاہ جیلانی نظر کرم فرماندے نے میرے شاہ جیلانی در اتے اپنے بلاندے نے میرے شاہ جیلانی ہو نہیں سکتا کوئی سوالی ہو نہیں سکتا کوئی سوالی غوث دے در تو جاوے خالی غوث دے در تو جاوے خالی خیر فقیر نو پاندے نے میرے شاہ جیلانی خیر فقیر نو پاندے نے میرے شاہ جیلانی در اتے اپنے بلاندے نے میرے شاہ جیلانی شاہ جیلان دے لاو نارے شاہ جیلان دے لاو نارے چلو چلیے مل کے سارے چلو چلیے مل کے سارے ویکھو غوث بلاندے نے میرے شاہ جیلانی ویکھو غوث بلاندے نے میرے شاہ جیلانی پنج تنی فیض لٹاندے نے میرے شاہ جیلانی در اتے اپنے بلاندے نے میرے شاہ جیلانی سونی صورت اکھ مستانی سونی صورت اکھ مستانی مولا علی دے دل بر جانی مولا علی دے دل بر جانی نظر کرم فرماندے نے میرے شاہ جیلانی نظر کرم فرماندے نے میرے شاہ جیلانی پنج تنی فیض لٹاندے نے میرے شاہ جیلانی در اتے اپنے بلاندے نے میرے شاہ جیلانی جا محمد صلی اللہ علیہ وسلم بشیرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا صلاۃ کثیرا و کثیرا صلاۃ و سلام علیک یا
علیہ وآلہ وسلم دی ذات والا صفات اللہ تعالی کی صلاۃ والسلام تو بعد ربیع الاول شریف کا مہینہ ہو گیا، حضور تاجدار مدینہ سرور قلب سینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے میلاد دیاں محفلاں اج تک بھی ہو رہی ہیں، اور اس کے بعد آنے والا مہینہ ربیع الثانی شریف کا بابرکت مہینہ ہے، جس کے اندر قطب ربانی، محبوب سبحانی، قندیل نورانی سید محی الدین ابو عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالی عنہ دے ذکر خیر دیا محفل شروع ہیں، جمعے ہون یا جلسے ہون، ہر مقام تے ہر جگہ تے غوث سمدانی شہباز اللہ مکانی سید عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالی عنہ دیاں محفلاں دا انعقاد ہو رہا ہے، اور غوث اعظم کے دیوانے، غوث اعظم کے پروانے جناب غوث الورا دیاں محفلاں دا انعقاد کر کے اپنی محبت کا اظہار کرتے ہیں، اپنے پیار کا اظہار کرتے ہیں، وہ دستے ہیں کہ غوث سمدانی شہباز اللہ مکانی دے نال اسی پیار کرنے والے ہیں، صحابہ کرام دے نال بھی پیار کرنے والے ہیں، اولیاء کرام دے نال بھی پیار کرنے والے ہیں، اولاد رسول ہوئے، اصحاب رسول ہوئے، ازواج رسول ہوئے، حضور نال جس چیز کا بھی تعلق ہے، سنی وہ تابعدار ہے، سنی وہ غلام ہے، جی نسبت بھی حضور علیہ السلام دے نال ہوئی، انہاں تمام چیزاں دا ادب تے احترام سنی اہل سنت بریلوی حضرات جتنے بھی نے وہ سارے انہاں چیزاں دا ادب و احترام کرتے ہیں۔ اسی غوث پاک نو مننے ہاں حضور دے صدقے نال، داتا علی اجمیری نو مننے ہاں حضور دے صدقے نال، شیر ربانی نو مننے ہاں حضور دے صدقے نال، اعلی حضرت نو مننے ہاں حضور دے صدقے نال، خواجہ اجمیری نو مننے ہاں حضور دے صدقے نال، اولیاء کرام جتنے بھی نے انہاں سارے دے نال اسی محبت صرف اور صرف ایک وجہ تو کرنے ہیں کہ حضور علیہ السلام دے نال انہاں دی نسبت ہے، اور حضور علیہ السلام دی بارگاہ دے وچوں انہاں نوں فیض عطا ہویا ہے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال صحابہ نے پیار کیتا، سنی انہاں نال پیار کرتا ہے، نبی نے اہل بیت نال پیار کیتا، سنی انہاں نال پیار کرتا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی ازواج نال پیار کیتا، سنی انہاں دے نال پیار کرتا ہے، ہر وہ چیز جڑی حضور نال نسبت رکھدی ہے، امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نال ہر محبت کرنے والا بندہ کوئی ہوئے، کسے طرح دا ہوئے، کسے قوم نال تعلق رکھدا ہوئے، بھاویں حبشے دا بلال حبشی کیوں نہ ہوئے، امام الانبیاء دے نال پیار ہوئے، سنی او دا غلام ہے، اہل سنت والجماعت انہاں دے غلام نے۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید کے اندر تین طرح دے لوگوں دا ذکر بیان فرمایا کہ تین طرح دے جوڑے میں کائنات کے اندر پیدا فرمائے۔ حضور علیہ السلام نے فرمایا، قرآن فرماتا ہے سبحان الذی خلق ازواج کلھا، پاک او ذات، منزہ او ذات، پاکی دے لائق او ذات جن نے کل دنیا دے اوتے کل تین جوڑے بنائے، کلھا ازواجن، نفساں دے وچوں ایک جوڑے نو نفساں دے وچوں پیدا فرمایا۔ اس خالق کائنات سبحان الذی خلق ازواج کلھا، پاکی دے لائق او ذات جن نے نفساں دے جوڑے بنائے، مما تنبت الارض، مٹی دے وچوں جوڑے بنائے، نفساں دے وچوں جوڑے بنائے، مٹی دے وچوں جوڑے بنائے، ومما لا یعلمون، اللہ آندا ہے کچھ میں او بنائے نے جنہاں نوں میں جاننا تسی نہیں جانتے۔ گل اصل ہے نفساں والے نے بھی کائنات جان دی، زمین تو جڑے بنے انہوں نے بھی کائنات جان دی، لیکن خالق کائنات نے فرمایا جنہاں نوں میں بنایا ہے کچھ او نے جنہاں نوں لا یعلمون تسی جان دے، تانوں او دا علم نہیں، تسی انہاں نوں جان دے نہیں، میں بنان والا او بنن والے نے، انہاں دے نال دے دوجے کائنات دے وچ ہے کوئی نہیں۔ فرمایا کل دے کل ایک کائنات دے نظر مار کے ویکھو یہ تینے طرح دے لوگ نے، یا وہ نفساں وچوں پیدا ہوئے، یا وہ زمین وچوں پیدا ہوئے، یا پھر اللہ آندا ہے او نے جنہاں نوں میں جاننا تسی جان دے نہیں۔ فرمایا مما لا یعلمون تسی جان دے نہیں۔ خالق کائنات دے انہاں جوڑیاں دا ذکر بیان فرمایا، انہاں دے وچوں ایک او ہے جڑا کائنات دا نبی ہے، جڑا کائنات دا نبی ہے، جڑا رسولاں دا بھی رسول ہے، جڑا نبیاں دا بھی نبی ہے۔ کوئی پتہ نہیں، کسے نبی نو پتہ نہیں، کسے بندے نو پتہ نہیں، کسے صحابی نو پتہ نہیں وہ نبی کیویں بنے،
کیویں اللہ نے بنایا ہے، کیویں اپنی محبت دے نال انہوں تخلیق کیتا ہے اور کیڑے کیڑے مراحل دے وچوں انہوں گزارے ہے، اور انہیں تو بعد پھر کچھ اولیاء کرام صحابہ کرام دے وچوں ہستیاں نے جنہوں نے خلق کائنات نے اس انداز دے نال بنایا کہ کائنات صرف ناماں تو کرامات تو فضائل تو واقف ہے، لیکن انہوں نے اصلیت تو واقف نہیں جویں اللہ نے انہوں نے بنایا ہے۔ ایک خالق کائنات ہی جانتا ہے یخلق ما لا تعلمون۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ اسی کچھ نہیں ہستیاں پیدا فرمانے ہیں جنہاں نو صرف میں جاننا کائنات جاندی نہیں۔ قلید الجواہر کے اندر، جواہر المحار کے اندر اور واجد الاسرار کے اندر، رسالہ علم حقیقت کے اندر حضرت جناب غوث سمدانی صاحب اللہ مکانی فرماتے ہیں یا اہل الارض، یا اہل الارض شرقن و غربن، اے زمین والے ہو، اے مشرق والے ہو، اے مغرب والے ہو، اے جنوب والے ہو، اے شمال والے ہو، اے تسرات و لامکان والے ہو، یا اہل السماء قال اللہ تعالی یخلق لا تعلمون۔ وہ جڑے اللہ نے بنائے نے جنہ دا کائنات نو پتہ نہیں، ایک انہاں دے وچوں میں ہاں۔ جڑے اللہ نے بنائے انہاں دے وچوں ایک یخلق ما لا تعلمون، انہاں دے وچوں ایک حضرت غوث سمدانی نے اپنی وضاحت فرمائی بس اتنا ہی پتہ ہے بھی ایک میں باقی کوئی جان سکیا نہیں۔ امام الانبیاء دی نسل در نسل 11 واسطے نال والد والوں، 13 واسطے نال والدہ والوں حضرت غوث اعظم حضور نال جا کے ملدے نے۔ یہ نسل در نسل نسل کائنات کے پیارے محبوب حضرت جناب محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی آپ فرماتے ہیں واللہ انا مما لا تعلمون، انہاں دے وچوں ایک میں ہاں، انہاں دے وچوں ایک میں ہاں جنہیں خالق کائنات نے من تخلیق فرمایا کہ میں نا وراء الورائے من عقولہم، میں لوکاں دیاں عقلاں تو ورا ہاں، میں لوکاں دیاں عقلاں وچ آن والا من عقولہم، میں کسی دیاں عقلاں وچ آن والا نہیں۔ اگر کسی نے مینوں اپنی عقل دے وچ لیانا ہوئے تو وہ پہلے موت دا انتظار کرے۔ مینوں کسی سمجھ نہ ہوئے، میرے مقام کو کسی جاننا ہوئے تو پہلے کی کرے؟ موت کا انتظار کرے۔ عرض کی حضور اگر موت آ گئی مر گیا بندہ پھر انہیں جاننا کی ہے؟ فرمایا پھر ہی جانے گا جب قبر میں جائے گا نا کہ منکر نکیر آن گے انہاں کولوں پوچھی غوث کیویں بنیا سی وہ تینوں دسن گے غوث اعظم کا مقام کیے۔ حضرت غوث پاک فرماتے ہیں کلو رجال حق وسالوا علی القدر فانفقوا، فرمایا کائنات دے جننے ولی نے وہ جدو اللہ دی بارگاہ پہنچتے ہیں خود آپ لکھنا کسی پنجابی شہر نے ترجمہ کیتا انہیں کیا لکھے لیکھاں تے او پھر لکیراں نالے بدل دے تقدیراں اس دے کرتے آمن والیاں تے بن گئیاں جتیوں ہیراں۔ جناب غوث سمدانی سامنے میں قربان جاواں لکھ دیواں مریداں تائیں تے جنت دیاں تحریراں، اے تن میرا پرزے پرزے تے جوں درزی دیاں لیراں، انہاں لیراں دی میں کفنی پا کے تے پھر سا نال فقیراں، ایویں تے نہیں سلطان بہو جے کر دے میرا میرا۔ سلطان بہو رحمت اللہ علیہ جڑا عام ولیاں نو ولی نہیں سمجھدا، کسی ابدال نو ابدال نہیں سمجھدا، کسی جناب قطب نو قطب نہیں سمجھدا، لیکن جدو غوث ورا دے بارگاہ دے اندر حاضر ہوندا ہے، جدو امام الانبیاء دے لتے جگر دی بارگاہ چ آوندا ہے پھر وہ بھی اینج کر کے ہاتھ بن کے اوتھے کھڑوندا حضرت جناب غوث سمدانی دی بارگاہ دے اندر وہ بھی سر نیال نیواں کر کے حضرت جناب غوث پاک دی بارگاہ دے اندر حاضری دیندا ہے۔ سبحان اللہ۔ اوتھے غوث الورا دی بارگاہ وچ سلطان بہو ورگے، سلطان بہو دا کیا مقام ہے؟ سلطان العارفین، لیکن او دے مقام والے بھی جس دے غوث اعظم دے بوئے دے جاندے نے تے اوتھے آنکھ اونچی کر دے نہیں۔ غوث اعظم نو رب کائنات نے مقام عطا فرمایا ہے،
غوث اعظم نے خالق کائنات نے جرت ہمت عطا فرمائی کہ خالق کائنات کی بارگاہ کے اندر رتبہ تے مقام آپ کو عطا ہویا. حضرت جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ مہر منیر دے اندر حضرت جناب پیر میر علی شاہ تاجدار گولڈرا رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کائنات دے جننے ولی نے انہاں نو جنیاں بھی عزتاں تے شاناں تے مقام ولایت رب کائنات نے عطا فرمائے نے. انہاں دے جننے بھی روحانی درجات نے انہاں روحانی درجات نو اگر ایک پاسے رکھیا جائے تے غوث پاک دے روحانی درجے نو ایک پاسے رکھیا جائے انہاں دے درجے کم ہو جان گے غوث اعظم دا درجہ بچ جائے گا. سبحان اللہ. کائنات دے سارے ولی ایک پاسے جویں نبیاں دے وچ کسے دا جوڑ نہیں نہیںگا جویں نبیاں دے وچ کسے نبی نے رتبہ دے مقام حاصل نہیں اسی طرح ولیاں دے وچ غوث اعظم والا مقام بھی کسی نو حاصل نہیں. حضرت جناب پیر میل شاہ رحمۃ اللہ علیہ فرماندے نے جہے مقام تے پہنچ کے روحانیت دے مقام تے پہنچ کے جتھے کوئی ولی پہنچدا ہے اتھوں حضرت غوث اعظم دے جسم دا درجہ شروع ہوتا ہے. سبحان اللہ. محنت کر کے حضرت بھائی علی بستامی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں میں پرواز کی تھی عالم روحانیت کے اندر میں 7000 عرش لنگ گیا اگوں آواز آئی جناب کدھر آ رہے ہو. آتے میں کہتے ہیں پوچھا جناب کدھر آ رہے ہو. عرض کی تھی حضور اللہ صلی اللہ علیہ وسلم دی درجے نو تے مقام نو ویکھن واسطے پرواز کر رہے ہیں. حضرت جناب بھائی بستامی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں اگوں مینوں آواز آئی تو جڑے درجے نو ویکھن واسطے چلے ہیں حالی کروڑا عرش کا لنگے گا تے میرے محبوب دی تلی دا تھلے والا حصہ جو ہو رہا ہے. سبحان اللہ. میرے محبوب کریم دے درجے نے ویکھن واسطے اگر تو چلے ہیں تے 7000 عرش لنگ آئے حالی پتہ نہیں کنے عرش باقی نے وہ سارے مقام لگے گا پھر میرے محبوب دی تلی شروع ہوئے گی تے پھر اتنے جناب منیاں دا کیا مقام ہے قدم مبارک دا کیا مقام ہے پھر پیٹ دا کیا مقام ہے علم نشرہ سینے دا کیا مقام ہے وجہ اللہ چہرے دا کیا مقام ہوئے گا. غوث اعظم درمیان اولیاء غوث اعظم درمیان اولیاء جو محمد درمیان انبیاء جویں انبیاء کرام دے وچوں امام الانبیاء دا مقام ہے اسی طرح کائنات دے ولیاں دے وچوں غوث الورا دا مقام ہے. سبحان اللہ. جناب پیر میرے علی شاہ رحمۃ اللہ علیہ فرماتے ہیں خالق کائنات نے حضرت جناب غوث سمدانی نو او مقام عطا کیتا ہے اول تا آخر آدم علیہ السلام تو جتنے اولیاء کرام اج تک ہوئے نے انہاں سارے اولیاء کرام دی گردن دے اوتے حضرت غوث سمدانی دا قدم ہے. سبحان اللہ. آدم علیہ السلام دی قوم دے ولی نوح علیہ السلام دی قوم دے ولی شعیب علیہ السلام دی قوم دے ولی ہر نبی دی امت وچ جیڑا ولی ہویا ہے انہاں دوواں دے اوتے یا علی دا کرم ہے یا غوث الورا دا کرم ہے. لیکن خالق کائنات نے مقام کیسا عطا کیتا ہے ولی دی ایک نظر ہو جائے بیڑا پار ہو جاندا ہے. حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ جڑے دادا صاحب دے پیراں وچوں نے سبحان اللہ دادا صاحب دا کیا مقام لیکن حضرت جنید بغدادی انہاں دے پیراں وچوں لگدے انہاں دے آبا و اجداد دادکے پیر اکو پردادے پیر پھر سکر دادے پیر حضرت جنید بغدادی بیٹھے مسجد کے اندر کے دروازے دے کو کتا لگیا مقام روحانیت سی کتے تے نظر پئی محبت نال تے کتے نو کتیاں دا پیر بنا دیتا. سبحان اللہ. کتے نو کتے دا پیر بنا دیتا. حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ دی نظر اٹھے کتے دے اوتے اٹھے ناپاک نے یا جانور اگر او دے اوتے نظر اٹھے تے روحانیت دی او نظر جس لے ہوندی ہے تے اس لے کتا جڑا اپنے ہم نسل کتے دا پیر بن جاندا ہے. تاریخاں دے اندر لکھے حالات دے اندر لکھے واقعات دے اندر لکھے فضائل اولیاء کرام دے اندر لکھے حضرت جناب جنید بغدادی دی سر نظر پئی ہے اس کتے دے اوتے او کتا اس علاقے دے کتےاں دا پیر بن گیا. او جتے بھی جا کے بیٹھے سارے کتے اپنے پیر لمبے کر کے منہ تے رکھ کے ادب نالے تے گردارا بن کے بیٹھ جاندے نے. ولی دی نظر کتے تے ہوئے تے او کتےاں دا پیر بن جائے تے جدوں او دی نظر کسے نبی دے امتی تے ہوئے سبحان اللہ جدوں کسے بندے تے کلمہ پڑھن والے تے نظر کرم ہو جائے تے پھر وہ شیر ربانی بن جاتا. سبحان اللہ.
وہ جناب خواجہ اجمیری بن جاتا ہے، بابا فرید بن جاتا ہے، نظام الدین اولیاء بن جاتا ہے، وہ صاحب ربیہ بن جاتا ہے۔ یہ ہے نظر ولایت کا کمال، جس لئے کوئی ویکھے اور جنہیں بھی اولیاء کرام کائنات کے اندر ہوئے نہیں انہیں تمام جو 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 مراتب ملے وہ جناب غوث اعظم دی جُتی دا صدقہ رب نے عطا فرمایا۔ غوث اعظم رب کائنات نے ایڈا اپنی بارگاہ دے اندر مقام عطا فرمایا۔ اصفہان دا رہن والا ایک بندہ اولیاء کرام دے وچوں بڑا درجہ رکھن والا انہیں حضرت جناب غوث پاک رضی اللہ تعالی عنہ دا انکار کیتا اپنے دور دے اندر، یا کوئی وجہ بنی او دی ولایت جڑی او سلب ہو گئی، اونوں شکیاں دے وچ لکھیا گیا، او دا چہرہ جڑا او کالا سیاہ ہو گیا۔ ایک ولی کول جاندا ہے، دوجے کول جاندا ہے، تیجے کول جاندا ہے، 360 ولیاں دے کول پھریا، 360 ولیاں دے کول انہیں چکر لایا کہ میری ولایت واپس لے دیو، میرے دے کرم ہو جائے، میرے دے نکاح ہدایت ہو جائے۔ چلدے سارے کول پھریا، جڑا 360 ولیاں کول جاوے ایک ولی دی پاور برداشت نہیں ہو سکتی، جڑا 360 کول گیا، لیکن جڑے ولی کول بھی جاوے او تو جس نے نظر مارنا تو آکھے کہ ساڈے واسطے کام نہیں، ساڈے واسطے کام نہیں، ساڈے واسطے کام نہیں۔ 360 ولیاں دے کول گیا، آخر ایک بندہ ملیا، انہیں کہا اگر معافی لینی ہے تے غوث الورا دے بوئے تے جا، سبحان اللہ، جناب غوث سمدانی دے بوئے تے جا، حضرت جناب غوث سمدانی دے بوئے تے آ گیا تے دروازے تے بیٹھ کے کہندا ہے، او کہندا ہے بوہے منگتی بن کے میں آئیاں، بوہے منگتی بن کے میں آئیاں تے میرا جی نظر کریو، بوہے منگتی بن کے میں آئیاں تے میرا جی نظر کریو۔ حضرت جناب غوث سمدانی دی بارگاہ دے اندر آ کے عرض کرتا ہے، حضور علیہ السلام دے غلام حضرت جناب محبوب سبحانی نے حضرت جناب غوث پاک نے اتنے نظر ماری، ہاتھ میں غیبی تو آواز آئی، تواڈے تو پہلے 360 بندیاں ولیاں نے میری بارگاہ دے اندر ایدی سفارش کیتی، قابل قبول نہیں۔ حضرت غوث سمدانی نے فرمایا، اے رب کائنات میری دعا ادا کرن تو پہلے کہنا سی قابل قبول نہیں، پہلے کہنا سی کہ ہن جدوں میں چپ دیندے تے میری بھی عزت دا مسئلہ ہے، سبحان اللہ، میری بھی عزت دا مسئلہ ہے۔ جس لئے میرے کو کوئی بندہ جائے گا ناکام ہو کے نامراد ہو کے پھر وہ دی عزت میری عزت نہیں رہ سکتی۔ خلق کائنات دی بارگاہ عرض کی دی مولا کریم اگر حکم دینا سی پھر ادو دینا سی جدوں میں ہاتھ لگنا چاہن، اے ہاتھ میں جڑے چکے نے اپنی مرضی نال نہیں چکے، تیری رضا نال چکے نے۔ جناب غوث سمدانی فرماندے نے الہام ہویا، اے میرے عبد القادر جیلانی جا میں تیرے حوالے کیتا اس بندے نو، چاہے انہوں مقبول بنا دے چاہے انہوں مردود رہنے دے، جو تیرا جی چاہتا ہے ہوئے کر لے، میں تینوں اے مقام عطا کیتا ہے، کتھوں تک تیرا مرتبہ غوث اعظم، کتھوں تک تیرا مرتبہ غوث اعظم، یا جان نبی یا خدا غوث اعظم۔ حضرت جناب غوث اعظم فرماندے لہو للجن، میں جنہ دا پیر، وللانس میں انسان دا پیر، وللملائکہ میں ملائکہ دا پیر، انا شیخ الکل میں انسان دا بھی پیر ہاں، میں جنہ دا بھی پیر ہاں، میں آسمان دی رہن والی مخلوق دا بھی پیر ہاں، اہل السماء و اہل السماء و اہل الارض، اے زمین والے ہو آسمان والے ہو، مشرق والے ہو مغرب والے ہو، جنوب والے ہو شمال والے ہو، میں صرف تہاڈا ہی پیر نہیں بلکہ میں انسان دا بھی پیر، میں جنہ دا بھی پیر، میں ملائکہ دا بھی پیر، انا شیخ الکل میں کائنات دی ہر شے دا پیر، رب کائنات نے مینوں بنایا ہے، سبحان اللہ، پیروں کا پیر ہے، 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 روشن ضمیر ہے، بغداد والا دلہا
چاچے ولی سبحان اللہ آپ دی نانی ولی آپ دی دادی ولی آپ دی پھوپھی ولی آپ دیاں بیویاں ولی سبحان اللہ آپ دیاں بیٹیاں ولی آپ دے بیٹے ولی سبحان اللہ علماء نے لکھے ولایت دی کان سی غوث اعظم سبحان اللہ غوث اعظم دا در کانے ولایت سی جڑا دے نیڑیوں بھی لنگ جاندا سی وہ بھی ولی ہو جاندا سی سبحان اللہ جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر اولیاء کرام نے جانا عام لوکاں بھی جانا آپ دے گھر دے اندر جویں اسی اپنیاں بیٹھکاں دے اندر کمریاں دے اندر ٹنگنیاں لائی ہوندیاں نے کپڑے ٹنگن واسطے غوث سمدانی دے متعلق علماء کرام نے لکھے غوث سمدانی نے اپنے او حجرے دے اندر ولایت دیاں خلتاں ٹنگیاں ہوندیاں سی جہڑا چاہندا سی اسی ویلے ولی سبحان اللہ ولی بنن واسطے بڑی محنت دی لوڑ ہوندی بیعت ہو پھر سالک بن مجاہدات کر کہ کردیاں جے چاہے اللہ تے اس مقام تے پہنچا دے نہ چاہے تے نہ پہنچائے کئی سال صدیاں لگ جاندیاں نے مقام حاصل کرنے واسطے لیکن صرف اور صرف غوث اعظم دی یہ بارگاہ ہے جتھے 10 دن بندہ رہے 11ویں دی رات آوے تے ولی سبحان اللہ 10 دن بندے نو آپ نے کول رکھنا جگہ بھی آنا مرید ہون واسطے آپ نے مرید کرنا 10 دن اوتھے اپنے کول رکھنا 11ویں رات لے 11ویں والے دا نام تے ڈوبی ہوئی تر جائے گی لے 11ویں والے دا نام تے ڈوبی ہوئی تر جائے گی آپ ولادت دے پاسا تے یکم رمضان نو ہوئی آپ دی جناب وصال جڑا ہے او 17 ربیع الثانی اج دا مہینہ جاندا ہے پھر اے دی 17 نو ہے لیکن عرس 11 نو کیوں ہوندا ہے عرس 11 نو کیوں ہوندا ہے علامہ جعفری رحمتہ اللہ علیہ فرماتے ہیں ہر 11ویں دی 11ویں حضور دی نیاز اسے پاک دیندے ہوندے سی سبحان اللہ تے او ایسی نیاز حضور دی بارگاہ قبول ہوئی کہ خالق کائنات نے اپنی بارگاہ دے اندر 11ویں قبول کر لی سبحان اللہ اودوں تو لے کے اج تک عرس بھی 11 نو تے باقی سارے درجے بھی 11 نو کائنات اول تا ویکھ آخر ویکھو ساری کائنات اللہ نے دن 10واں تے رات 11ویں سے بنائی ارے جناب غوث سمدانی صاحب شہباز اللہ مکانی دی بارگاہ دے اندر ایک بندے نے آنا حضور میں جناب دا بیعت ہونا چاہنا آپ نے فرمایا جڑا بیعت ہو گیا تے بیعت ہو گیا اگر اپنے ذہن دے اندر ضمیر دے اندر محبت دے نال غوث سمدانی فرما دے میرے نال محبت کردا پاکستان دے اندر بھی بیٹھا ہوئے محبت میرے نال کردا ہوئے میرا او بھی مرید ہے سبحان اللہ میرا او بھی مرید ہے کیا فرما دے ہیں کہ کر کے اللہ نے مینوں اپنے مریداں دی لسٹاں بنا کے دتیاں نے اور میں اللہ کی بارگاہ جو دعا کی تھی مولا جے میری نال واسطہ رکھنے والا میرے نال نسبت والا بندہ تے تو جنت وچ نہ جائے سبحان اللہ جناب غوث سمدانی فرماتے ہیں عالم رویا دے اندر میں ایک باری دوزخ دے مقام تے گیا میں جسلے دروازے تے گیا تے مالک جڑا دروگا سی جہنم دا دے کولوں میں پوچھیا اے تیری ساری دوزخ تے کنٹرول اے دس کوئی میرا مرید تے نہیں دوزخ دے اندر او کہنے لگا سونیا تیرا مرید ہوے تے دوزخ وچ آوے اے ہوئی نہیں سکدا مرید تیرا ہوے تے دوزخ وچ ہوے حضرت غوث سمدانی فرماتے ہیں میں ضامن ہوں قیامت کے دن جنت میں تب تک نہیں جاؤں گا جب تک میرا مرید جنت میں نہ چلا جائے سبحان اللہ من صحیح چھلتے ہوئے دلوں جانوں ظاہری بھی باطنی بھی محبت کرتا ہوئے غوث سمدانی دے نال تے او کدی جنت میں جا سکدا نہیں حضرت جناب غوث سمدانی صاحب اللہ مکانی دی بارگاہ دے اندر ہزاراں لوکاں نے ایسیاں استدعاواں کیتیاں نے خالق کائنات نے قبول فرمائیاں حضرت جناب غوث سمدانی دے شان آپ دی عظمت تو میں قربان جاواں ایک 10 دن تک آدمی نوں کول رکھنا بیعت ہونا مرید ہون واسطے ہونا 10 دن بارگاہ دے اندر رکھنا 11ویں رات ہونی سامنے بٹھانا ایک نو غوثیت دی نظر پانی نوں ولی بنا دینا سبحان اللہ عام طور سنیا بھی آپ دے جسم دے اوتے 1.25 لاکھ دا جوبہ ہوندا سی اس دور وچ اللہ اکبر تمہارا بڑا ولی نہیں ہے روز 1.25 لاکھ دا جوبہ پانا تے پھر اکو باری پانا تے دن لا دینا تے دن پھر نہ سبحان اللہ ایک چور دی اکھ پے گئی دیکھے رہا نے جوبہ یار بہت تگڑا ہے کہ پیچھے پچھے میں ٹوٹی پڑ جائے گی اگے غوث پاک آندے نے میں پیچھے رات دا وقت دیو آ گیا غوث اعظم اپنے حجرے دے اندر داخل ہو گئے جوبہ اتاریا کنڈی دے نال ٹنگیا تے آپ نفل پڑھنے لگ پے اللہ اکبر وہ چپ کر کے پیچھے پڑھیا اندر تے جا کے جوبہ لایا تے باہر دروازہ لبے تے دروازہ لبے نہ دروازہ دسے نہ
جبا لیا کے ٹنگ دے وے تے اکھاں روشن ہو جان جبا ہاتھے بن کے بعد ارادہ کر کے بدریتی نال باہر نکلے تے جبا ہاتھے چ ہوئے تے اکھاں دی روشنی غائب ہو جائے اخیر اسے کش مکش دے اندر نہ باہروں دروازہ کھڑک پیا رات کا کوئی ایسا گزر گیا کہ رات کا ویلا یا سہری کا ویلا ہویا دروازہ باہر کھڑ گیا ساری رات دے محنت کرتا رہا کسی طریقے لے کے دروازے تو باہر ہو جا چار ڈبے نو پھڑ کے بدریتی دے نال باہر جاندا ہے اکھاں بند ہو جاندیاں نے نظر غائب ہو جاندی ہے لیا کے واپس اوتے ٹنگ دے سارا کوئی نظر آوندا ہے حضرت جناب غوث پاک سبحان اللہ نوافل پڑھتے ہیں شہری کا ویلا ہو گیا دروازہ کھڑیا امام بالباب کون دروازہ کھڑکان والا اگوں آواز یا نبلیا بن ملکان ایک حضرت علیہ السلام کا نام ہے اصل آپ نے فرمایا حضور میں او اندر داخل ہوئے آپ نے فرمایا جناب اس ویلے آن دی کی وجہ کیوں اس ویلے آئے ہو عرض کیتی فلاں علاقے دا ابدار انتقال کر گئے ہن او دے واسطے امداد دی لوڑ ہے آپ نے فرمایا ہن تو جو صبح کسی دی ڈیوٹی لاواں گے سبحان اللہ صبح کسی دی ڈیوٹی ہوتے لاواں گے راجا کے غوث سبدانی دی بات ہے حضرت علیہ السلام نے عرض کیتی حضور اگر سویر تک وہ علاقہ غرق ہو گیا تو دا ذمہ دار کون ہوئے گا علاقہ ہی غرق ہو گیا یہ دا مطلب ہے کہ ہر علاقے دے اوتے اولیاء دی پہرے داری ہوتی حضور دی حدیث میں نا آپ نے فرمایا 360 ولی ہر ویلے نظام کائنات کو چلاتے ہیں انہاں دے وچوں جس لے کوئی کمزوری ہو جاتی ہے یا کوئی فوت ہو جاتا ہے تو پھر تھلے والے جو بڑھ کے اوتے کر لیا جاتا ہے جناب غوث پاک نو کہنے لگے حضور اگر علاقہ غرق ہو گیا ذمہ دار کون ہوئے گا آپ نے فرمایا ایڈی اوکھی گل ہے تے پھر ان گھر ہور تک کوئی نہیں ہے اس لیے وہ سبا ہی لگیا بیٹھی ہے سبحان اللہ سبا دے لگیا بیٹھا تو آن نہیں دیر کی میں پہلے بنا کے رکھے پھیرے پیا مار دے دروازے اے جانا چاہتا ہے پھر دنیا وال لیکن میں چاہنا یا اللہ وال اے میرا چوبا چوک کے جانا چاہتا ہی میں انہوں ولایت دے مقام تے وکھنا چاہنا او جناب غوث پاک حضرت خضر علیہ السلام گئے جا کے انہیں سب چکی تھلے ہو نکلیا شیر چور جڑا چوری کرنا دیا سی آپ نے فرمایا اٹھو اللہ دے عبداللہ وہ کہنے لگا میں تے چور ہوں ساری زندگی چوریاں کی دیاں نے میں عبدال کی تو ہو گیا انہیں کہا ان تے گو دی نظر تے چڑھ گئی ان تے گو سے آدم دی عجب شان تیری یا غوث جلی ہے عجب شان کرامات پڑھ کے کو کوئی ایسا ولی نہیں جدے کو چوری کرنے والا چور گیا ہوئے تو انہوں آن لگے انہیں ولی کیتا ہوئے جڑے بھی ہوئے نے وہ محنت کر کے ہوئے محنت کر کے ہوئے پھر انہیں جاگ لائیے تو اس دوتے بچوں دہی مکھن نکلے ہے لیکن غوث اعظم دی وہ بارگاہ سی جتھے چور چوری کرنے واسطے جاوے چوری کرنے واسطے جاوے تے چور چور نہیں رہندا بلکہ وہ وقت دا غوث اعظم کرم تھی بھرے جھولیاں غوث اعظم کرم تھی بھرے جھولیاں نہ کوئی اوتھے بھی جاوے تے میں کی کراں غوث آیا ہے مشکل کشائی لئی نہیں ایک لئی اے ساری خدائی لئی چور اج بھی او دے در تے بن دے ولی چور اوتھے نہ جاوے تے میں کی کراں اج بھی چور ولی بن دے تو میں عرض کرنے حضرت جناب غوث پاک دا خاندان نانکا ویکھو سارے ولی دادکا خاندان ویکھو سارے ولی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے والد ماجد دریا دے کنارے بیٹھے ہیں تے 3-4 دن ہو گئے کھادا کچھ نہیں پیتا کچھ نہیں بھوک ہوئے بندے کو بڑھیا بھی بابا بلے صاحب فرماتا ہے 5 بنا اسلام دے تے 6واں رکن ٹک 6واں رکن جڑا روٹی 5 بنا اسلام دے 6واں رکن ٹک جے نہ ہوے ٹک تے پنجے جاندے مک 5 بنا اسلام دے تے 6واں رکن ٹک تے جے نہ ملے ٹک تے پنجے جاندے ٹیڈے روٹی ہوئے تے نماز پڑھی جاندی تے ڈولے کھاندا بندہ ٹیڈے روٹی ہوئے تے حج کردا ہے ٹیڈے روٹی ہوئے تے عبادات کر سکدا ہے ٹیڈے روٹی ہوئے گی تے کوئی پڑھے گا کوئی اللہ دا کرے گا ٹیڈے روٹی نہ ہوئے تے پھر
گل ایک سلام بابے فرید دی حضرت بابا فرید کے شکر رحمت اللہ علیہ دے دور دا ایک قاضی گل میں غوث پاک دی کرن لگا تو چلو پھر آپ کی بارگاہ کے اندر ایک قاضی آ کے پہنتا ہوتا سی کہ آپ نے اکثر گل کرنی پانچ مینار اسلام دے 6 رکن روٹی پڑھیا لکھیا سی مولوی سی عالم سی مفتی سی وقت دا انہیں کہا تمہیں فقیراں نوں روٹی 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 ہر ویلے پئی رہندی یار ہور بھی گل کریا کرو انہیں غصہ کرنا اٹھ کے تر جانا پھر آ جانا کبھی پھر آ کے بہنا آپ نے انہوں نے آخنا پانچ مینار اسلام دے 6 رکن روٹی اس طرح کم چلتے کئی عرصے گزر گئے اور جدوں بھی آوے آپ گل ضرور کرن پانچ مینار اسلام دے 6 رکن اور روٹی اس قاضی صاحب نے درخواست دیتی حج تے جان واسطے جس لیے وہی درخواست قبول ہو گئی حج واسطے تیاری کی دی نے خیال کیتا فقیر ہے جاندا مل لواں سبحان اللہ حضرت بابا فرید رحمۃ اللہ علیہ دے کول آیا تے اسلامی عقیدت پیش کیتا کہ اگر میں مکہ مدینہ حرمین شریفین چلے ہاں دعا کرنا اللہ خیر فرمایا آپ نے فرمایا ٹھیک ہے جاؤ مل کے اتوں چل پیا چلدیا جہاز سے بیٹھا مکے شریف پہنچیا اتنے بڑے عمرے کیتے جب پیدل آج سن ادو عمرے کی تعداد ہی کو نہیں سی کنے کو لوگ کر لیتے سی 6 مہینے لگ جانے سال لگ جانے قاضی صاحب نے سال پورا ٹک کے لایا عمریاں تے عمرے عمریاں تے عمرے عمریاں تے عمرے ڈھیر لائے تے حج بھی تے عمرے بھی پھر گیا حضور دے روزے تے حاضری دیتی اتنے حاضری دے کے روزے رکھے نمازاں پڑھیاں نوافل پڑھے تہجداں پڑھیاں بڑیاں عبادتاں کیتیاں کینوں لبدے ہو عبادتاں دا ڈھیر لایا اتھوں چلیا واپس سال بعد جس لئے واپس آیا نا رستے کے اندر جہاز جڑا ہے نا وہ گرداب دے اندر پھنس کے تلاتم دے اندر پھنس کے تباہ ہو گیا ایک پھٹے تے صرف قاضی صاحب بچے ایک پھٹے تے صرف وہ قاضی صاحب بچے وہ بڑا چلتا کنارے تے آیا جس لئے کنارے تے آیا تے اگے جزیرہ ہے آبادی کوئی نہیں گھر کوئی نہیں کلی کوئی نہیں در کوئی نہیں کوئی بندہ پرندہ ویکھے نہیں وہ سارے جنگل دے اندر سجے کھبے قاضی صاحب دوڑے کوئی شے نظر نہ آئی آخر رات گزارن واسطے گار دے اندر وڑ گئے سبحان اللہ گار دے اندر وڑ گئے گار دے اندر جا کے بیٹھ گئے ہن مطلب کی کھاواں کی پیاں ادھروں کوئی لب کچھ ہے کوئی پتا توڑ کوئی کھجور توڑ کوئی جناب پیر توڑ جہاں موسم سی اس وقت کا کوئی چیزاں لبیاں پیٹ بھریچا نہ گزارا ہوا رات گزر گئی پھر دوسرا دن گزریا پھر تیسرا گزریا پھر اسی طرح 3 دن 3 راتاں گزر گئی دیکھیا چوتھا دن جس نے شروع ہویا کہ باہر آواز آنے والے نے ایک آواز لائی گرم روٹی لے لو گرما گرم روٹی لے لو گرما گرم روٹی لے لو گرما گرم روٹی لے لو اور جنہیں دن تو روٹی نہ کھادی ہوئے پانی نہ پیتا ہوئے وہ تے ہتھی پائے جاندہ سامنے تھال آوے وہ جناب دوڑیا باہر تے آن کے کہنے لگا جناب میں نے روٹی چاہیے وہ کہنے لگا جناب کھا لو لیکن قیمت لگے گی روٹی دی قیمت لگے گی کہنے لگا جہاز تباہ ہو گیا کوئی شہری بچی میں حجیاں بڑے حج کیتے نے بڑے عمرے کیتے نے بڑیاں عبادتاں ریاستاں کیتیاں نے بڑا کوئی پڑھ کے آیا تے میں نے یار روٹی دا حقدار ہاں میں نے روٹی دی انہاں کہا جناب پیسے دیو روٹی لے لو پیسے دیو روٹی لے لو انہیں کہا جناب روٹی ملے گی لیکن انج کرو تہاڈے کول پیسے نہیں گئے تے جن نے حج تے عمرے کیتے نے وہ مینوں دے دیو روٹی کھا لو مولوی صاحب نے سجے کبے ویکھیا بھی اتنے کہڑا پہنتا ہے انہیں کیا تمہیں دیتے جو عمرے کیتے تمہیں دیتے جو حج کیتے تمہیں دیتے روٹی لئی کھا سارا تباہ جڑا مولانا صاحب نے صاف کیتا جڑی نہیں بھی سی پا سکتا وہی پا لے پتہ نہیں شیر اس لبنا ہے نہیں لبنا ہو گیا ٹوٹ پھر دن گزریا دوسرا دن ہویا جس نے بھوک لگی پھر وہ باہر آ گیا دروازے کے اندر انہیں آ کے آواز لائی روٹی گرم روٹی لے لو گرم روٹی وہ نکلے قاضی صاحب باہر انہوں نے کہا جناب روٹی انہوں نے کیا پیسے انہوں نے کیا پیسے تو کوئی نہیں انہوں نے کیا پھر نمازاں تہجداں جو کچھ اللہ اللہ کرتے رہے وہ دے دے انہوں نے کہا کہ تمہیں دیتی روٹی کھا لی 2 دن پھر جس نے گزرے 2 دن پا کے پھر آیا روٹی والا جس نے چنگی قاضی صاحب نے بھوک لگ گئی پھر آیا وہ کہنے لگا کہ باقی کچھ رہ گیا انہوں نے کہا بس کوئی تھوڑے نفل لے گئے انہوں نے کہا وہ بھی دے دے قاضی صاحب ہو گئے ویلے بالکل ساری عبادتاں ساری ریاستاں حج بھی عمرے بھی نمازاں بھی تہجداں بھی وہ سارا کچھ روٹی دے بدلے کیسا ایمان بھی کتنے دے ہاتھ دے ہیں روٹیاں دے بدلے وہ کھا پی کے جس لے ویلا ہویا اگوں آ گئے دن 19 دن 8 دن گزر گئے واپس جڑا دوسرا جہاز آ رہا سی انہاں تو پیچھے وہ جس لے گزری انہاں نے تیرا ہوئی رستے
دے اندر اگلا جہاز تباہ ہو گیا انہیں جناب آدھے جاندے ویکھیا کوئی ہوے راہ دے اندر کو بچیا بچایا نہ لے جائیے وہ آیا جناب کنارے تے آ کے کھڑا ہے جہاز آندا نظر آیا انہیں اپنا صحابہ لا کے لایا اس تو پہلے چوتھا دن سے لے آیا نا تو پھر ٹرے والا آیا انہیں کہا جناب روٹی انہیں کیا روٹی ملے گی انہیں کیا ہونا میرے کو ریاض کوئی بھی نہیں انہیں کیا آج میں اور منگنا بھی کوئی نہیں آج میں کاغذ پر سن لے کے آیا اچھے لکھ کے دے بھی روٹی کے بدلے میں نے اپنے حج عمرے نمازیں زکاتیں ہر شے میں نے روٹی کے بدلے دے دیا وہ جناب انہیں لکھ لیتا قاضی صاحب نے تھلے انہیں کیا سائن کرو جی سائن کرا لے اور کاپی انہیں ٹریج رکھی وہ پانڈے لے کے خالی کر کے ٹر گیا قاضی صاحب باہر آئے پچھلا جہاز اس لیا انہیں پٹکا لایا انہیں ویکھیا کہ وہ بندہ ہے انہیں لاج بھیجی قاضی صاحب نے بلا لیا مختصر ہے کہ پاک وطن شریف آ گئے پاک وطن شریف کے اندر آ گئے جسے قاضی صاحب ایک دو دن ساتھو لیا جسے قاضی ہوئے اس تو بعد کہنے لگے چلو جا کے درویش نو ملائیے سبحان اللہ فرید بس یا فرید کہتے ہی وہ جنت ملی مجھے بس یا فرید کہتے ہی جنت ملے مجھے اور جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا حضرت جناب بابا فرید رحمت اللہ علیہ بیٹھے ہوئے آپ دی بارگاہ دے اندر قاری صاحب کچھ کھجوراں دے کوئی زمزم دا پانی لیا دے حضرت السلام علیکم وعلیکم السلام آپ اٹھ کے ملے حجی صاحب آ گئے اور ٹھیک ٹھاک فرید نے پہنچ گئے بہ گیا اتنے جسے بیٹھے پھر گلا باتیں شروع ہوئی قاضی صاحب نے اپنے سفر دے حالات واقعات جی میں عمرے کیتے میں نمازاں پڑھیاں میں حج کیتے میں عبادت کیتی میں عبادت کیتی آپ نے فرمایا 5 بنا اسلام دے 6واں روٹی سبحان اللہ 5 بنا اسلام دے وہ کہنے لگا سال پا کے آیا سال پا گیا پا کے آیا پھر روٹی 5 بنا اسلام دے پھر روٹی تھی یہ بندے گل کیوں نہیں چھڑتے جو فرید سارے روٹی کے دوالے ہوئے ہو بابا فرید رحمت اللہ نے فرمایا اصل گل وہ کہنا لگا کہ اپنے اپنے درویش نو کریا جا اندر جا کے فلانی باری دے کاپی پئی اٹھا کے لیا سبحان اللہ ہو گیا کاپی لے کے آیا آپ نے فرمایا قاضی صاحب کاپی پڑھو ذرا ورکے پڑھو لو ورکے پڑھو دیا وہ ورکا آ گیا ہو کہ اتنے قاضی نے لکھیا سی میں روٹی دے بدلے نمازاں بھی حج بھی کلمہ بھی عبادتاں بھی روزے بھی یہ سارے عبادتاں روٹی دے بدلے دے کے روٹی کھا کے فارغ ہو گیا حضرت جناب بابا فرید نے وہ کاغذ جس نے سامنے آیا قاضی گچ کھا کے ڈگیا وہ اندر آیا سبحان اللہ آپ نے فرمایا جناب 6واں رکن روٹی ہے کہ نہیں سبحان اللہ 6واں رکن روٹی ہے کہ نہیں ہاتھ بن کے بہ گیا جی روٹی تو بغیر کام چلتا نہیں بس یا فرید کہتے ہی وہ جنت ملی مجھے جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا جڑا ورد فرید کرے سبحان اللہ جڑا ورد فرید کرے او دی اسرائیل بھی دید کرے سبحان اللہ اے ولی نال پیار کرن دا نتیجہ اے ولی نال محبت دا نتیجہ او دے بلا کے پھر اوویں جویں بکرا ذبح کردا مروڑ کے فریدا نہیں جان اودی کڈدا اونوں پتہ ہے بابے دا مرید ہے سبحان اللہ اس وقت علماء کرام نے کی قرآن نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین انہاں دے نال مل انہاں دے نال یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والےو کلمہ لے کر پڑھ لیا جی ایماندار تسی ہو گئے ہو اتقوا اللہ پرہیزگار اختیار کرو پرہیزگار بھی بن گئے ہو پھر وکونوا مع الصادقین ان سچیاں دے نال مل جاؤ سبحان اللہ ان سچیاں نال لالو یاریاں سچیاں نال لالو یاریاں سچیاں
محبت تو میں قربان جاواں اے غوث سمدانی پیراں دا پیر سبحان اللہ یہ بھی بریلویاں دے حصے چ آیا اہل سنت دے حصے چ آیا شیر ربانی ساڈے حصے وچ داتا علی اجمیری ساڈے وچ حصے خواجہ اجمیری ساڈے حصے ابو علی کلندر ساڈے حصے بابا فرید ساڈے حصے نظام الدین اولیاء ساڈے حصے صابر پیا جڑے پاسے نظر مار کے ویکھو نقشبندی ہوے سہروردی ہوے قادری ہوے چشتی ہوے جیڑا بھی ہوے سنی انہاں دا غلام ہے سبحان اللہ سارے سلسلے میں بیعت ہو کوئی چشتی سلسلے میں بیعت ہے کوئی نقشبندی سلسلے میں بیعت ہے کوئی قادری ہے کوئی سہروردی ہے یہ سارے سلسلے اسے سورج دی کرناں نے اسے دریا دی لہراں نے اسے سمندر دے چشمے نے یہ سارے آ جا کے حضور دی بارگاہ وچ پہنچدے ہیں سبحان اللہ حضرت جناب غوث سمدانی دے والدین بھی ولی آپ دے نانکے بھی ولی آپ دے دادکے بھی ولی 11 باتیں دے نال والد والوں امام الانبیاء دے پتر اور 13 باتیں دے نال والدہ والوں نجیب الطرفین کیا جاتا ہے حضرت غوث اعظم کہ باپ بھی سید والدہ بھی سید آپ دے 27 پتر بھی ولی آپ دے 26 دھیاں بھی ولی 4 بیویاں سن سبحان اللہ 4 بیویاں سن آپ دی مدینہ بی مطلوبہ بی محبوبہ بی اور چوتھی دا جڑا جنانی کا 4 بیویاں وچوں ایک اولاد سی جی حضرت غوث اعظم نے 27 پتر 26 دھیاں تے سارے دے سارے ولی سبحان اللہ سارے دے سارے ہی ولی کانے ولایت غوث اعظم دا جڑا گھر سی آپ دا جڑا ڈیرا سی او کانے ولایت سی او دے نیڑے جڑی شاہ لنگ جاندی سی او بھی ولی ہو جاندی سی سبحان اللہ حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جن نے میرے مدرسے دا کا کھادا وہ بھی ولی سبحان اللہ جن نے میرے لنگر دا ٹکر کھادا وہ بھی ولی جن نے میرے چہرے دی زیارت کیتی وہ بھی ولی جڑا بیعت ہو گیا پھر ولی جن نے میرا نام لیا وہ ولی جن نے میرے نال محبت کیتی وہ جہنم تو آزاد حضرت غوث اعظم نے رب کائنات نے پاور عطا فرمائی وہ درجہ عطا فرمایا وہ عزت و شان عطا فرمائی جناب غوث سمدانی صاحب جل مکانی نو حضرت تاجدار گولڈا فرماندے نے جتھے باقی اولیاء کرام دیاں روحاں جا کے جڑے مقام تے روحانیت پہنچدی ہے اوتھوں حضرت جناب غوث سمدانی دے جسم دی پاور شروع ہوندی ہے سبحان اللہ آپ دی اگلی روحانیت دی پاور نو کوئی جاندا نہیں جناب غوث اعظم دا مقام ہے سارے ولیاں دے وچوں حضور صلی اللہ علیہ وسلم جس طرح سارے نبیوں دے وچوں امام الانبیاء نے اسی طرح سارے ولیاں دے وچوں حضرت جناب غوث الورا سارے ولیاں دے امام نے سبحان غوث اعظم دی بارگاہ جنی دیر تک ولی نہ جائے ولی ہوندا نہیں جناب غوث اعظم دی مہر نہ لگے تے ولی ہوندا نہیں نقشبندیاں نو پوچھو چشتیاں نو پوچھو نقشبندیاں سہروردیاں نو پوچھو یار بھی کیوں دوندے ہو کیوں کہندے نے یار بھی دئیے نا فیض چلدا نہیں یارویں نہ تو آئیے فیض چلتا نہیں حضرت غوث اعظم دا فیض ہر کوئی نقشبندی ہوئے اتنے بھی غوث اعظم دا فیض ہے کوئی چشتی ہوئے اتنے بھی غوث اعظم دا فیض ہے کوئی جناب کسے خاندان دے نال منسلک ہوئے ہر خاندان نو حضرت جناب غوث اعظم نے اپنا فیض عطا کیتا ہے جنی دیر تک غوث اعظم کو فیض نہ ملے ولی ہو سکتا نہیں یہ مقام ولایت خالق کائنات نے حضرت جناب غوث اعظم کو عطا فرمایا کہ آپ دی بارگاہ دے اندر جیڑا بھی آوے جس طرح بھی آوے محبت ہوئے عقیدت ہوئے پیار ہوئے خالق کائنات انہوں چک کے مقام ولایت تے رکھ دیتا حضرت جناب غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو خالق کائنات نے ادھر سے عطا فرمائے وہ مقام عطا فرمایا حضرت جناب غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو بھی جان آپ دیکھو لوگ آئے قید دا زمانہ سی بارش نہیں سی ہو رہی قاد دا وقت سی تے آپ دے کول آ کے تے انہاں کیا دعا کرو خالق کائنات ساڈے تے مہربانی فرمائے تے التجا جس نے کیتی تے آپ دی روحی جان نے نا اپنا جھاڑو پھڑ لیا تے جھاڑو پھڑ کے تے اپنے بیڑے دے وچ پھیریا تے بیڑے دے وچ پھیر کے اللہ دی بارگاہ دعا کیتی یا اللہ جھاڑو میں پھیر تے تراؤں اجر تو کر سبحان اللہ جھاڑو میں پھیریا تراؤں کا تو کر دے حضرت جناب غوث اعظم دا خاندان سی آپ دے والد ماجد وصال تو بعد آپ دی ساری تربیت حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نانا پاک نے کی جڑے وقت دے قدم سی ہوئی تے آپ دے کول رہندے عمر آپ دی چھوٹی جی سی ایک بی بی چلدی اوندا بچہ بیمار ہوندا ہے تے بیمار بچے نو لے کے آئی کسے دسیا بھی عبداللہ سومی بابا یہ کول جا کام کرے گا ٹھیک ہو جائے گا
وہ بچہ لے کے چلتی چلتی جس نے دروازے کے قریب آئی ایک پیر اندر ایک باہر بچہ فوت ہو گیا بچہ فوت ہو گیا جس نے فوت ہو گیا نا تو مائی اندر داخل ہوئی تے انہیں ویکھیا تے بچے نے جنہیں تو کپڑا لایا بچہ جہاں فوت ہو گیا اندروں باہر ہی نکلے انہیں ویکھے کہنے لگے جی میں کام کران واسطے لے آئی سن تے بچہ فوت ہو گیا حضرت عبداللہ سوامی رضی اللہ تعالیٰ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نال ہے اللہ دی رضا اسی طرح سی فوت ہو گیا وہ کہنے لگے جناب میں اتھوں جان تے پھر تہاڈی عزت دا پھر معاملہ تے ہے نا میں تو کام جاواں بچہ اس طرح لے کے ٹھیک ساہ لیندہ لے کے آئی ہوں ہوں تو مردہ لے کے جانے تہاڈی عزت دا مسئلہ ہے یہ گل کرتے ہوئے حضرت جناب عبداللہ سوامی نے فرمایا اللہ کی رضا ہے پھر اتوں چلتے چلتے نکلنی ہے تو نکل گئی اندروں حضرت جناب غوث سلطان کی چھوٹی جی عمر باہر نکلے تو بابا جی اندر ٹر گئے تو مائی جی نا ویڑے روندی پی تو آپ نے چھوٹی عمر کا بچہ کہڑا ہوتا ہے 4-5 سال کی عمر سے آپ نے فرمایا مائی کیوں رونی ہے پی انہیں کہا جناب میں بچہ لے کے آئی سن میرا بولتے انہوں دی ملاقات تو پہلے پہلے بچہ تواڈے ویڑے فوت ہو گیا ہے غوث پاک نے فرمایا وے تسی کپڑا ہی لنڈے ہے تو نہیں فوت ہو گئی سبحان اللہ کپڑا لنڈے تو کہنی ہے فوت ہو گیا انہیں کیا فوت ہو گیا میں سارے برابر ہو گئے آپ نے فرمایا وہ تو کپڑا لا کے دیکھ جس نے کپڑا لا کے دیکھیا بچہ زندہ سبحان اللہ اے مقام سی تو سیال ادھر جناب کھونڈا بڑا پڑیا تے عبداللہ سوامی باہر نکلے تھے غوث پاک کو کہنے لگے تو چھوٹی عمر میں ہونے ہی اللہ کے راجے نے کھون لگ پے اگے اگے غوث پاک لگ پے مگر نانا لگ پیا دوڑتے آپ بڑھا گانا لگی آپ قبرستان میں بڑھ گئے جس نے قبرستان میں بڑھے نا پچھوں نانا جس نے پہنچا 300 مردہ اٹھ کے قبر جو باہر آ گیا 300 مردے اٹھ کے قبر دے وچوں اینج کر کے دیوار سب بنا کے عبداللہ سوامی دے اور حضرت غوث اعظم کے درمیان کھڑے ہو گئے فرمایا اللہ نے مقام عطا فرمایا سبحان اللہ نے مقام عطا فرمایا غوث سمدانی نو جدے 55 دا عالم ہے اودی جوانی دا کیا عالم ہوئے گا جس لیے وہ مقام غوثیت تے پہنچا ہوئے گا پھر کیا عالم ہوئے گا آپ نے بولا ایک بندے نے پوچھا کہ جناب تو کدوں پتہ لگا کہ میں اللہ کا ولی ہوں آپ نے فرمایا میں 10 سال کی عمر بستہ لے کے جس نے جانا مدرسے تے میں نکلدا دروازے وچوں ایک نوری جماعت سبحان اللہ ایک نورانی جماعت میرا بستہ میرے کو پھڑ لیندی سی اگے اگے مینوں لا لیندے سن پیچھے پیچھے آپ لگ جاندے سن مدرسے دے وچ پہنچ کے انہاں مدرسے دے بچے نے جماعت جڑے پڑھ رہے سن فرماندے سن پاسے ہو جو اللہ دا ولی ہے سبحان اللہ فرمایا وضو تو لے کے آپ فرماندے نے میرا ارادہ ہونا میں جا کے بچیاں دے نال کھیلاں باہر نکلنا فرماندے نے جدوں میں ارادہ کر کے کھیلن دا نکلیا باہر اپنے گھر دے وچوں باہر میدان دے ول پہنچیا اوتھے مینوں آواز آئی لئی آؤ یا مبارک ہو اے اللہ دی محبت والا پیار والے ہو تینوں کھیڈاں واسطے پیدا نہیں کیتا آ لوکاں دے دلاں نال کھیڈ سبحان اللہ اے مبارک تینوں کھیڈاں واسطے پیدا نہیں کیتا تینوں اللہ نے کسی اور کام واسطے پیدا کیتا آپ فرماندے نے میں واپس آ جانا اس طرح فرمان ایک دن میں چلیا تیر تے کمان لے کے میں دوسرے جنگل دے اندر پہنچیا تے اگے ایک گاں نکلی نیل گائے نکلی میں اودے پیچھے اودہ تعقب کیتا اینڈ کر کے میں تیر کسیا تیر مارنا لگا وہ گاں کھڑی ہو کے کہنی یا عبدالقادر مال ہذا خلقتا ولا بہذا امرتا او عبدالقادر مینوں تیر نہ مار اللہ نے تینوں شکار کرن واسطے جانوراں دا پیش روا تے نہیں بھیجیا تینوں اللہ نے بھیجیا ہے شکار اگر کرنا تے لوگاں دے دلاں دا شکار کر سبحان اللہ گاواں دے دل چلانے نال کی ہونا ہے بندیاں دے اوتے ولایت دے دین چلا بندیاں دے دلاں دا شکار کر انہاں دنیا داراں نوں اللہ والا بنا انہاں دنیا داراں نوں اس رستے تے لا آپ فرماندے نے میں واپس آیا گھر آ کے میں چھت تے چڑھیا جس نے میں چھت تو مکے وال نظر ماری نا تے مینوں میدان عرفات دے وچ لوکاں دیاں گردناں نظر آن لگ پئی سبحان اللہ اے مقام ولایت سی حضرت جناب غوث اعظم دا چھوٹی عمر وچ تے چھوٹی عمر دے وچ یہ مقام سی تے پھر جس لے درجہ ولایت تے آپ غوثیت تے پہنچے سی اس لے آپ دا کیا مقام سی آپ دا کیا درجہ سی تے حضرت جناب غوث پاک فرماندے نے پھر میں بیٹھا تے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم میری خواب وچ آئے تے آپ نے فرمایا میرے بیٹے تو لوکاں نوں واز کیوں نہیں کردا لوکاں کی تقریر تے واز تے نصیحت دا بیان کیوں نہیں کردا آپ نے عرض کی تھی نانا جان میں اجمی ہاں یہ بغداد کے علماء نے انہوں نے سامنے میں زبان کیوں نہیں کھولا میرے کو زبان نہیں کھولتی جناب امام الانبیاء نے اپنا لواب دہن 7 باری آپ فرماتے ہیں میرے منہ مبارک دے وچ پایا سبحان اللہ امام الانبیاء نے فرمایا بیٹے ہن بیان کر سبحان
حضرت غوث پاک فرمان نے تھوڑی دیر گزری دے حضرت علی المرتضیٰ آ گئے 6 باری انہوں اپنا نواب دان میرے منہ وچ پایا کہنے لگے بیٹے ہن بیان کر آپ فرمان نے جس لیے وہ معاملہ ہو گیا تو اس کے بعد انوار و تجلیات دی وہ بارش میرے دل خال کے کائنات دی بارگاہ وچوں میں پھر کیوں بولن لگا تے پھر اے انداز ہوندا سی کہ 70 ہزار دا مجمع سبحان اللہ 70 ہزار دا مجمع آپ دی محفل دے اندر آواز سنن واسطے آوندا سی اور کئی لوگوں دے جنازے اٹھ جاندے سی ہر محفل آواز دے اندر اور 70 ہزار بندے دے وچ بیٹھے ہاں اے پہلے بندے جنی آواز سنتے سی اینی اخیر والی بھی سنتے سی مقام حضرت جناب غوث اعظم خالق کائنات دی بارگاہ وچوں امام الانبیاء دی بارگاہ وچوں اور مولا علی دی بارگاہ وچوں عطا ہویا حضرت جناب غوث اعظم امام مہدی علیہ السلام تک جب امام مہدی نے ہونا ادو تک غوث اعظم ہی غوث اعظم نے راہ وچ اور کوئی غوث اعظم نہیں ہو ہی نہیں سکتا کہ پھر ایک درجہ جڑا حضرت امام مہدی دے کول جائے گا حسن عسکری تو سیدھا حضرت جناب غوث اعظم دے کول آیا غوث اعظم تو سیدھا درجہ حضرت امام مہدی دے کول جائے گا پھر ساری دنیا دے اندر حضرت امام مہدی دا ظہور ہوئے گا اس تو بعد والے معاملات ہون گے حضرت جناب غوث پاک خالق کائنات میں وہ درجات عطا فرمائے وہ مقام تے عزت تے شان عطا فرمائی حضرت غوث اعظم نے قبولیت عطا فرمائی کہ وہ ہر ولی تقدیر دے دروازے تے جائے تے رک جائے غوث پاک فرماندے نے میں وہ ہاں جڑا تقدیر دے دروازے کے جانا دروازہ آپ ہی کھل جاتا ہے میں اندر وڑ جانا سبحان اللہ جنہوں ایڈا مقام ملے ہے وہ ولی سانوں ملے ہے سبحان اللہ جنہوں اللہ نے ایڈا درجہ عطا فرمایا وہ ولی ساڈے نصیباں چ ہویا ہے ہن تعلق کرنا تے ساڈا کام ہے نا تعلق بڑھانا ساڈا کام ہے غوث اعظم دے نال دل دے وچوں کوئی تعلق رکھے جتھے بھی ہوئے جڑے مقام تے ہوئے جڑے ملک وچ ہوئے آپ نے فرمایا مشرق وچ ہوئے مغرب وچ ہوئے شمال وچ ہوئے جنوب وچ ہوئے اہل سما ہوئے اہل ارض ہوئے کسی جگہ تے بھی شرقن وغربن جڑی جگہ تے بھی ہوئے فرمایا میرے ال توجہ کرے دل وچ مینوں محبت دے میرا پیار رکھے دل دے اندر فرمایا ایتھے بھی زمانہ قیامت دا سبحان اللہ سبحان اللہ ایڈی بڑی زمانہ جنوں ملے پھر انہوں پیار تے کرنا چاہیے نا حضور علیہ السلام دا صدقہ خالق کائنات غوث الورا دی محبت عطا فرمائے اولیاء کرام دی محبت عطا فرمائے اولیاء دی محبت دے اندر زندہ رکھے اولیاء دی محبت دے اندر سانو موت عطا فرمائے ناموس رسالت تے پہرا دین دی توفیق عطا فرمائے ختم نبوت تے ساڈی موت ہوے ختم نبوت تے پہرا دین دی سانو توفیق ہوے یا زندہ صحبت باقی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین